السلام علیکم جی سارے ویراں دوستاں نوں جی۔ کی حال چال اے سجنو، ٹھیک او؟ الحمدللہ جی، اسیں وی بالکل ٹھیک ٹھاک آں۔ میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے بڑے خوبصورت سندھی شہر سیالکوٹ توں جی۔ تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ ویڈیو شروع کرن توں پہلاں جناب اک چھوٹا جیہا کم کر لو، اگر ہجے تک میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب کر لو، فٹافٹ سبسکرائب مار لوو۔ سارے سجناں نوں جی، سارے بیلیاں نوں رمضان دا دوسرا عشرہ اور رمضان دا 13واں روزہ جیہڑا نا بہتا بہتا مبارک ہوئے۔ رمضان دے حوالے دے نال خوشخبری ایہہ وے کہ بڑا سوہنا جناب رمضان شریف جان ڈیا۔ موسم جیہڑا وے اوہ یکساں اے، نہ زیادہ گرمی اے تے نہ زیادہ سردی اے، لیکن رات دے ٹائم جلے لئے جاندے نیں، بستر توں بغیر جیہڑا نہیں ستا جاندا جی۔ ایویں پکھا جیہڑا نا اوہ ہلکا ہلکا چلانا پیندا، لیکن موسم زبردست اے۔ تے بری خبر ایہہ وے کہ جناب جیہڑے ساڈے تاجر نیں نا، اوہناں نوں ذرا رب دا خوف نہیں تے نہ ہی جناب دکانداراں نوں۔ چلو دکاندار تے وچارے مجبور نیں کہ اوہناں جو منڈی چوں لیانا اے، اوہ ہی اوہناں وچاریاں ویچنا اے تے اپنا پرافٹ رکھ کے وچاریاں نے ماڑا چنگا ویچنا اے۔ لیکن ذرا خوف نہیں جناب ایہناں تاجراں نوں کہ جناب اینا مہنگائی، او شیطان نوں رب دیو بندیو قید کر دتا گیا۔ شیطان وی پناہ منگ گیا، اوہنے کہیا جی میں چلا جے چھٹی اک مہینے دی، تے میں چھڈ چلا واں اپنے ایتھے ایہہ جناب چیلے، تے ایہہ تہانوں دسن دے کہ میں بھیڑا واں کہ ایہہ بھیڑے نیں۔ تے گل واقعی انج اے جناب۔ جناب تہاں دھوں کڈھ دتا عوام دا۔ او یار میں کل مارکیٹ گیا تے اوتھوں پچھی سٹرابیری، او جیہنوں گولاں کہندے نیں، او بھائی اللہ معافی، اللہ معافی، او جناب 600 روپے کلو۔ ایہہ کھٹیاں گولاں، گلے خراب اوہدے نال۔ ایہناں نوں ذرا رب دا خوف نہیں۔ کھجور جناب، بھیڑی توں بھیڑی کھجور جیہڑی اے نا، اوہ 500-600 روپے کلو، تے جیہدے پلے کجھ ہے وے، اوہ جناب کوئی ملدی اے کوئی 1000-1200 روپے کلو۔ گوشت آلیاں دی طرف تر جاؤ تے جناب 1000 روپے کلو تے وڈا گوشت تھلے نہیں۔ ریٹ لسٹ تے لکھیا 800 روپے، تے اوہ جناب دین ڈئے نیں 200 روپے ودھ۔ تے بعد چ پچھو نا، کہندے نیں جی جانور مہنگا ملیا۔ او مرو، جانور مہنگا ملیا تے نہ کرو۔ لوکاں نوں کیوں لٹدے او؟ اوہناں نوں کیوں پریشان کردے او؟ یار رب دا ذرا خوف نہیں ایہناں لوکاں نوں رہیا کہ یار رمضان اے، لوک روزے رکھن، دعاواں دین۔ او یار دوجے ملکاں دے وچ اسیں سننے آں جی، اوہ کسے نے 40% ڈسکاؤنٹ کر دتی اے رمضان چ خوردونوش دی اشیاء دے اتے، کسے نے جناب اپنا 60% کر دتی اے، کسے نے جناب ایس طرح مختلف سنی دی۔ ساڈے ایتھے جناب اوہ ڈبل وی نہیں، ٹربل چربل ریٹ چاڑھ دیندے نیں۔ لکھ لعنت ناکل دا ایہو جیہے بھیڑے نظام دے اتے، جتھے چیک اینڈ بیلنس دے ناں دی کوئی چیز ہی نہیں ہے۔ رب دا خوف کھاؤ یار، کیہڑے کماں دے پچھے پئے او؟ رمضان شریف گزار لو، بعد جنی مرضی مہنگائی کر لئیو۔ ساڈا دل کرے اسیں لئیے، دل کرے اسیں نہ لئیے۔ تے لوکاں نوں وی جناب ساڈا ایہہ سنیہا اے، ایہہ پیغام اے، او یار چیز مہنگی ہوئے تے چھڈ دیو اوہنوں۔ آپے بندے دے پتر آپے بن جاندے جدوں گلن دی، سڑن دی ایہناں دی چیزاں تے۔ ایہناں نوں وی نہیں یار، ساڈے گاہک ساڈے نال خوش ہون، کجھ لین دے تے جناب ساڈے وی پلے پئے گا۔ یار تھوڑا پرافٹ آف مارجن رکھ لوو، او لوکاں دے منہ دے وچ جان دیوو۔ او وچاریاں روزے رکھے نیں، جیہنوں پچھو، جناب کی کریے، اپنا پانی تے گزارا کرن ڈئے آں، دال روٹی کھان ڈئے آں، مسی لونی کھان ڈئے آں۔ ایہہ کون نہیں کھان ڈئے؟ ایہہ تاجر، ایہہ جنہاں نے چیزاں جناب مہنگیاں کر دتیاں نیں۔ برا نہیں محسوس کرنا، گل میں غلط نہیں کوئی کرن ڈیا دا۔ گل جیہڑی اے، اوہ جناب معاشرے دی عکاسی ہون ڈئی اے۔ جیہڑا اوریجنل فیس جناب اوہ دسیا جان ڈیا کہ مہنگائی نے جان کڈھ دتی گئی اے لوکاں دی۔ ایہدے تے ذرا غور کرنا اے۔ رمضان گزارو۔ پاپا جی، یہ رمضان ہے تو یہ جو لوگ ہیں اتنی مہنگائی کیوں کرتے ہیں؟ او بیٹا، ایہناں نوں نا مرنا بھل گیا۔ اچھا۔ رب دا خوف نہیں ایہناں دے اندر رہیا کہ پچھے وچارے جیہڑا مزدور نیں نا، اوہنوں مزدوری نہیں دتی جاندی۔ اوہدے اونے پونے جناب اپنا چیزاں خریددے نیں تے اگے پرافٹ رکھ کے صرف اپنے گھر نوں چلان واسطے جیہڑا نا، اوہ 100 گھراں دی بلی چڑھا دیندے نیں۔ ایہی کہہ لو کہ اپنی بوٹی واسطے اگلے دا کٹا حلال کر چھڈدے نیں۔ ایہہ بیٹا مصنوعی مہنگائی اے، نہ ساڈی گورنمنٹ ایدھر توجہ دیندی اے، نہ جناب ساڈے ایہہ جیہڑے ادارے بنے نیں ایدھر ایہہ توجہ دیندے نیں کہ یار ویکھیے تے سہی دکاناں تے ریٹ کی چلن ڈئے نیں، مارکیٹ دے وچ ریٹ کی چلن ڈئے نیں، فروٹ والے ریٹ کی لان ڈئے نیں، ایہہ گوشت والے ریٹ کی لان ڈئے نیں، تے جیہڑے خوردونوش دی اشیاء ایہناں the rate کی اے۔ جناب جدوں مرضی مہنگائی، روز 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 ایہنے اپنا نویں توں نواں رولا پایا ہوندا۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ اج ایہہ ودھ گیا جی، اج ایہہ ایتھے تُر گیا جی۔ جدوں ڈالر ودھدا اے نا، اودوں چیز ودھ گئی جی، سمجھ چ آ گئی کہ ڈالر مہنگا ہو گیا، چیزاں مہنگیاں لینیاں پین ڈئیاں۔ اوہ جدوں ڈالر ہوندا نا سستا، تے ایہناں نوں موت فیر وی نہیں پیندی کہ یار ڈالر ہو گیا سستا تے اسیں ہن چیزاں سستیاں کر دئیے۔ ہر پاسے ناگل دا جناب عوام نوں تُنیا جان ڈیا۔ تے پتر مہنگائی جیہڑے نیں نا، ایہہ مصنوعی مہنگائی اے، ایہہ کوئی ایس طرح مہنگائی نہیں اے کہ جناب حالات بڑے خراب ہو گئے نیں، حالات بڑے چنگے نیں۔ بس ایہہ لوکاں، ایہناں تاجراں نے مہنگائی پائی اے نا، تاں ایہناں نے لٹ مار ڈاہی۔ اسیں جناب تاجراں دے خلاف نہیں۔ تاجر ساڈے سر دا تاج نیں، لیکن یار تاج نوں وی کجھ خیال کرنا چاہیدا وے۔ اوہناں نوں وی جناب خوشخبریاں دینیاں چاہیدیاں نیں کہ یار رمضان شروع ہو گیا تے عوام دی دسترس دے وچ ہر چیز ہونی چاہیدی اے۔ اوہناں دے جناب دسترخوان دے اُتے ہر چیز پئی ہونی چاہیدی اے۔ ریٹ ہون بالکل معقول، غریب توں غریب بندہ وی خرید سکے۔ ارے کہنا کیا چاہتے ہو؟ یار روزے تے مینوں لگدا کہ ماشاءاللہ امیر وی تے رکھدے نیں، ایہہ نہیں کہ نہیں رکھدے، لیکن اصل جیہڑا اسیں ویکھن ڈئے آں نا، اوہ غریب روزہ ضرور رکھدا اے۔ اوہ ایس واسطے رکھدا یار، رب دا قرب حاصل کرنا اے۔ ایہہ ساڈے تے فرض نیں۔ تے یار اوہدا دل کردا اے کھجور کھائیے، کوئی کیلا، کوئی مالٹا، کوئی سیب، کوئی جناب اپنا کوئی نویں جیہڑی ہن گولاں چلیاں نیں سٹرابیری، اوہناں دا وی دل کردا کہ اسیں کھائیے۔ امیر بندہ تے لے کے کھا سکدا اے، اوہدے واسطے تے جنی مرضی مہنگی چیز ہوئے، اوہنے تے جناب لے لینی اے۔ لیکن یار سوچو، ماڑا کتھوں لئے گا؟ اوہدے گھر ایہہ چیز کس طرح پہنچے گی؟ ایہہ فیر ای پہنچنی اے اگر چیزاں the control کیتا جائے گا، مہنگائی نوں کنٹرول کیتا جائے گا۔ نہیں تے ماڑا بندہ نہیں جے کھا سکدا۔ اوہنے پانی تے اک کھجور نال روزہ کھولنا تے بعد چ جناب اوہنے لونی مسی روٹی کھا کے تے جدوں کہنا نا مؤذن نے، "حی علی الصلاۃ، آؤ نماز دی طرف، حی علی الفلاح، تے اپنی فلاح پا لو"، تے اوہناں جناب دوڑ لا دینی اے اودھر نوں۔ تے ویسے اصل جیہڑا نا، اصل قسم اے بھارا غریب لٹن ڈئے جے۔ تے امیراں نوں وی یار میرا پیغام اے کہ یار غریباں دا خیال رکھو، اپنے ارد گرد ویکھو، جنہاں دے گھر جناب افطاری دا سامان نہیں تے یار اوتھے پہنچاؤ۔ ایہہ مہینہ وے، او یار کنا روزانہ دا کوئی 10,000 روپیہ آ جائے گا، کوئی یعنی مہینے دا کوئی لکھ، 2 لکھ لگ جاندے، لیکن صدقہ جاریہ جے، رب دے گھر ایہدی بڑی جزا جے۔ تے اٹھو جناب، نکلو تے ویکھو ارد گرد کیہڑے لوک نیں یار جنہاں نے روزے رکھے نیں، تے کسے حیلے بہانے دے نال نا اوہناں دا کھلوائیے روزہ، تے رب کول پائیے ثواب، اوہدے کول پائیے اجر۔ پتہ نہیں اگلا ساہ آنا یا نہیں آنا۔ تے ایہدے نال ای جناب ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں لائک کر دینا اے، ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا اے تے چینل نوں سبسکرائب کرنا نہیں جے بھلنا۔ اچھا۔ ایہہ تہاڈا ویر پنڈاں والا سلطان شیخ، تہاڈا جان دا ٹوٹا، تے تسیں جناب ساڈے دل دے قریب، ساڈا مان سمان، تے سانوں ہن دیوو اجازت، رب راکھا۔ اللہ حافظ۔